نوجوانوں خواجہ بایزید نے دروازہ نہیں کھڑکایا کان لا کے سنیا ماں سجدے چ پئی روندی ماں رو کے کہن لگی یا اللہ 30 سال گزرے میرا بایزید بھی چھڑ گیا عرض کر دی یا اللہ او دی ماں کول کوئی نہیں میرے بایزید دا خیال رکھنا ہی میرے پتر نو کنڈا نہ چپ جائے میرے پتر نو ٹھوکر نہ لگ جائے یا اللہ نو تبدیوہ نہ لگے یا اللہ میرے بایزید دا خیال رکھنا ہی خواجہ بایزید دیا چیخاں نکل گئی میں 20 سال ملن نہیں آیا اما سجدے جو دعاواں پہ کر دی آئی رو کے کہنے لگے دروازہ کھڑکا کے بیخنو دروازہ کھڑکا دینے اما دی آواز کون ہے رو کے کہنے لگی اما دروازہ کھول تیرا پردیسی آیا لاہور والے ہو اوپر کرے ماں دی خدمت ماں دے دعا تے پتر بنے ولی تے ولایت دا بوا تے رب نے اج بھی بند نہیں کیتا اج بھی کوئی دعا لین والا ہوئے تے کوئی دعا دین والی ہوئے تے پتر اج بھی ولی بن سکتا ہے پر کوئی خدمت گزارتے ہوئے کوئی ہوئے تے صحیح ماں تے باپ دی خدمت کرنے والا آؤ میں ممبر رسول تے بیٹھا میں نو 24 سال 25 سال ہو گئے خطابت کر دیا بڑی چھوٹی عمر میں خطابت دا آغاز کیتا ہند سندھ عرب ایشیا یورپ انگلینڈ پوری دنیا میں الحمدللہ پھر کے ویکھی میں اپنے تجربے دی بنیاد تے نہیں کہہ رہا صرف تجربے دی بنیاد تے نہیں میں دعویٰ کر رہا کہ نبوت اور صحابیت دے بعد اگر کسی نے مرتبہ تے مقام ملے ہے وہ ماں دی دعا نال ملے ہے میں دوبارہ جملہ بولن لگا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات نبوت صحابیت تو بعد اگر کسی نے کو مرتبہ تے مقام ملے ہے تو ماں دی دعا نال ملے ہے میں کہنا اے چاہنا کہ ماں دعا دے بے تے پتر نبی نہیں بن سکدا ماں دعا دے بے تے پتر صحابی نہیں بن سکدا اس تو بعد جتنے بھی مرتبے نے پاویں خیر التابعین سید التابعین امام العاشقین فنا فی الرسول حضرت خواجہ ویسے کرنی ہوئے مرتبہ ماں دی دعا نال ملدا ہے پاویں ویسے کرنی ہوئے مرتبہ ماں دی دعا نال ملدا ہے مفتی صاحب کی بلا تشریف فرما علامہ صاحب کی بلا علماء تشریف فرمانے میں پھر دعویٰ کر رہا ہوں اور میں اپنے دعوے تے دلیل دے طور تے عرض کر رہا ہوں کہ اگر سید التابعین خواجہ ویسے کرنی ہوئے بھائی صحابہ تو بعد مرتبہ تے ویسے کرنی دائیے نا تے پوچھیا گیا کملی والے انہیں مرتبہ کتھوں لینے میرے نبی نے فرمایا ماں دی خدمت دی وجہ تو ماں ولی ہوئے ولیہ ہوئے تے پتر کرے خدمت تے ثواب ملے ماں گناہگار ہوئے تے پتر خدمت کرے تے اوہی ثواب ملنا ہے جڑا ولیہ ماں دی خدمت کر کے ملتا ہے ماں پیاں دا معاملہ رب نہ لے لاہور بیریا ٹاؤن ویچ 10 مرلے دا پلاٹ ہوئے نا لاہور ڈی ایچ 10 مرلے دا پلاٹ ہوئے نا جڑے بندے دا تو آنے پڑھ دے لوگ تے بستی دے لوگ کہنے گیا بندہ بڑا امیر ہے ادھے کو کروڑا روپیہ کیوں ادھا ڈی ایچ یا بیریا ٹاؤن 10 مرلے دا پلاٹ ہے پڑھے لکھے بیٹھے ہو میں نو سچی دسی ہو اور جدے کو 10 مرلے دا پلاٹ ہوئے او بندہ بڑا امیر ہوندہ ہے او امی کی نہیں امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے او تیری میری ماں کی نہیں امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے کائنات ساری جمع کریے تے جنت دا 1 انچ جگہ 1 انچ جگہ اس ساری کائنات نال افضل ہے او ماں کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے او بولے جنہوں اپنی امی نال پیار ہے اچھا امی ارنی امیر ہے اینی امیر ماں کپڑے اپنے کا دوئے جتی ابو دی پالش کرے اور روٹیاں ساڑھے ابو دیاں پکاوے
او یار خدمت ابو ساڑے دیا کرے میں نے سچی دسی جدے قدمہ تھلے جنت جدیاں او خدمتہ کر دی او بابا کی نہ تو میر ہوئے گا او باپ کی نہ میر او جدیاں ماں بھی خدمتہ کرے او باپ کی نازمتہ والا او جدی جتی ماں بالش کرے جدیاں روٹیاں ماں ساڑی پکاوے او یار جدے کپڑے ساڑی امید ہوئے او ساڑا ابا کڑیاں دمتا والا او باپ کڑیاں شانہ والا ماں دے قدم چوم دے ہو ہاتھ ابو دے بھی چومیا کرو او کہ تیری جنت تیری ماں کو لے پر تیری امی دی جنت تیرے ابو کو لے جتے اپنی جنت دا عدب کرنا ہے اپنی جنت دی جنت دا بھی عدب کرے آکر ماں دا بھی عدب کرتے باپ دا بھی احترام کر میرے ملت دے نوجوانوں میں عرض کر رہا سا کہ جنہوں جیڑا بھی مقام مل دے او ماں دی دعا نال مل دے باپ دی عظمت نہ مل دے میں اپنی زندگی دے مختلف شعبہات دے عظمت والے لوگاں نو ملیا مفتیان اعظام نو پیران اعظام نو میں سارے بیوروکریسی دے لوگاں نو ملنا میں سارے ہر طبقے دے لوگاں نو ملنا پر جدو بھی کوئی عظمت والا بندہ ویکھا نا میں اولے ہو کے ضرور پوچھنا میری عادت ہے میں کہنا سر جی یہ مرتبہ کتھوں لے آجے تے عظمت والے بندے نو میں جدو بھی پوچھے نا مقام کتھوں لے آجے تے انہاں میں نو 3 گلاں ضرور آکھی ہیں کسی نے آکھا حضرت صاحب میرے مرشد دی دعا ہے کسی آکھا ابو دی دعا ہے تے کسی آکھا میری امی دی دعا ہے آئی میں نو عظمت والے لوگا دسے میں نو کسے نے جے آکھیا میں مسلح تے رات گزارنا تے تاں اس مقام تے پہنچے میں نو کسے نے جے آکھیا سی صاحب میں راتاں نو جا کے پڑھیا تے میں اس مقام تے پڑھے نہیں عظمت والے بندے میں نو آئی آکھیا یا تے مرشد دی دعا ہے یا میرے ابو دی دعا ہے یا میری امی دی دعا ہے انسان مرتبہ دے جدو پہنچ دا کسے دی دعا نال پہنچ دا یاد رکھیو سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم جا دعویٰ کرنا اس دن پورے زمانے تے تیری کنڈ کوئی نہ لا سکے گا سارے زمانے تے تیری کنڈ کوئی نہ لگا سکے گا اپنی امی کو دعا تے اپنے باپ دے ہاتھ چوم کے نکلیا کر گرامی قدر حضرات بخارا شہر وچ بخارا شہر ایک نوجوان بچی دی شادی ہوئی ہر عورت دی طرح انہیں بھی عرض کی تھی یا اللہ میں نو پتر دے دے تھوڑا جا حولا بولو تو انہوں کدھر نظر نہ لگ جائے اجے مست نہ ہو جائے اجے میں شروع ہون لگا اجے تو موضوع شروع ہو جائے بھائی ہر نوجوان دی عورت دی طرح اس عورت نے بھی عرض کی تھی بچی نے جوان نے عرض کی تھی یا اللہ میں نے پتر دے دے ایسی کملی والے دی دیوانی انہیں عرض کی تھی جب پتر دے میں گا تے نام محمد رکھاں گی تے تیرے محمد دین دا عالم بنا دے مانگے اب تسی بھی توجہ نا پتر بن آوے گا تے میرا پتر بچپن چے تے میں انہوں ڈاکٹر بنانا ہے انجینئر بنانا ہے پائلٹ بنانا ہے جو دل کردہ بنا پر اپنی اولاد جو ایک پتر نو حافظ قرآن تے عالم دین ضرور بناویں تے قیامت نو ونڈ کر کے بیخ لویں پتر نو عالم بنا کے بہتا فائدہ ہویا ہے کہ پتر نو انجینئر بنا کے بہتا فائدہ ہویا ہے ونڈ قیامت نو کر کے بیخ لیا جائے اپنی اولاد جو ایک بچہ نبی کریم دے دین واسطے وقف کر دے اس نوجوان بچی نے عرض کی تھی یا اللہ پتر دے میں گا تے نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناوا گی اللہ بڑا سونا جا لال عطا کر دیتا ماں نے نام رکھیا محمد بڑے چاون ال ماں پہ پال دی پر بچہ جدو ٹرن پھرن دے قابل ہویا تے ماں دا کلیجہ ہی کب گیا کہ پتر ٹھوکرا کھا کھا کے ڈگ دے ماں نے غور کیتا ہے ڈگ دا کیوں ہیں اتنا زیادہ ڈگ دے غور کیتا تے پتہ چلیا کہ پتر تے اکھاں تو نبی نہ ہے پتر نو تے نظر ہی نہیں آتا ماں دا کلیجہ ہی نکل گیا ماں نے مصلی بھی جا کے سجدے تے رو کے عرضہ کی تھیاں اے سجدے تے رو کے کہن لگی یا اللہ میں دانی سی منگیا اما رو کے کہن لگی یا اللہ میں تے منگیا سی پتر دے میں جاؤ نبی دے دین دا عالم بناواں گی اے ساری زندگی ٹھکرا کھا کے ڈگدا رہے گا کہن لگی یا اللہ
تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی آنکھاں دا نور دے دیں روندیا روندیا ماں دی اکھ لگ گئی ایک بڑے راجہ پاپا خواب دے اندر آیا انہیں فرمایا بیٹی سر چک لے اللہ نے تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتا ہی عرض کی تھی بابا جی تسی کون ہو فرمایا اللہ دا نبی ابراہیم خلیل اللہ اماں نے اٹھ کے بیٹھے آؤ پتر دی آنکھاں دا نور واپس آ گیا کہ اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہنی آج جنہوں دنیا امام بخاری کہہ دی ایتے نبی نہ پیدا ہوئے سن پتہ لگیا پاویں محدثین دا امام ہوئے پیچھے دعاواں ماں دیاں اچھا او بولے جدے پیچھے ماں دیاں دعا مانے او بندہ بولے ہاتھ چاہ کے بولو میں نے پتہ لگے جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ جو بیٹھا پاویں محدثین دا امام ہی ہوئے پیچھے دعا ماں دیاں میرے سیال کوڑ دی تاریخ دے کا بہت بڑے خطیب گزرے توجہ ہے اے جڑے میرے دائیں بان نوجوان کھڑے نے میں انہوں نے ہدیہ تبریک تے محبت پیش کرنا انہاں دیاں ماما نے انہوں نے محمد تے درود پڑھ کے دودھ پلایا ہوئے یہ سارے تائیوں تے کملی والے دے ملا تے خوش پہ ہوندے کملی والے دے جدو درود پڑھ کے ماں نے دودھ پلایا ہوئے نا پھر اولادہ نیک پیدا ہو دیا نے میرے سیالکوٹ دی تاریخ چکا عالم گزرے دے خطیب صاحب سن انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ مفتی صاحب آپ اپنی کتاب فرمان دے سن تقریر فرمان دے سن جدو میں تقریر کریں جلسے تے جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ آپ فرما دینے لوگ میرا ایڈا لمبا نام لکھ دے انہیں القابات لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہن دی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاؤنا تو میرے جوان پتر سوتے ہوندے تو میری وڈیری جی ماں جاگ دی ہوندی رات تقریباً 1:30 ہو گئے 2, 2:30, 3, 4 بجے بھی تُسا گھر جاؤ گیا جمع فلتو اے جڑے ماما والے بیٹھے ہو نا جنہ دیا ماما زندہ جدو گھر جاؤ گے نا تو بیکھو دروازہ ماں کھولے گی سارے سوتے ہوں گے ماں جاگ دی ہوگی اچھا نہیں لگتا بار بار کہاں میں 25 سال ہو چلے نے خطابت کر دیا میں انہا 25 سالہ دے اندر زندگی سڑکاں تے گزاری گئی عمر گزری اسی دشت کی سیاہی میں میں روزانہ جدو گھر جانا نہ تے یا تے صبح دے 10 بجے ہوندے نے کدے 8 بجے ہوندے نے کدے رات 2:30 بجے ہوندے نے کدے صبح دے 8 بجے مختلف اوقات میں روزانہ سفر دی نوعیت دے حساب نہ گھر جانا علامہ صاحب وسیم صاحب میرے ایک کلاس فیلو سی خدا نام منظور میرے محلے دا نوجوان تھے او میں رات نو کو 2:30-3 بجے سردیاں دی رات دھند بڑی تھے میں تقریر کر کے واپس آیا یہ بڑی پرانی بات ہے کہ میں او اپنی گلی چو گدریا او منظور دی جڑی ماں سے نا ساڑھے محلے دی وڈیری جی مائی صاحبہ او گلی ویچ دروازے چ بیٹھنا دھند بڑی سردی بڑی رات 2:30 بجے میں گزر دیا روک گیا تھے میں کہا ماں جی کوئی تکلیف ہے کوئی پریشانی ہے کوئی گھر ایمرجنسی ہے میں نو دسو میں حاضر ہاں گڈی ڈرائیور صاحب حاضر ہے دسو باہر گلی چ رات نو سردی چ بیٹھے ہوئے اس سادی جی مائی میرے محلے دی مینوں کہنے لگی حافظ جی منظور اجے کام تو کیوں نہیں آیا منظور کدھر فیکٹری چ اوور ٹائم لگانا سی تے انہوں اج گھر دسنا یاد نہیں رہا سارے ستے نے تے ماں سردی چ گلی چ دروازے چ بیٹھی تے میں نے کہہ دی حافظ جی منظور اجے کم تو نہیں آیا اے جڑی ماں نو جھڑکا مار لینا نا تو کدے رات نو گھر نہ ہونے تینوں نہیں پتا تیری ماں تے رات کی میں گزرتی تینوں نہیں پتا تیرے باپ تے دہاڑی تے رات کی میں گزرتی ہے جدو تو لیٹ ہو جاوے
ماما نو جھڑکا مارنے والے ہو کدے اس مرتبے تے مقام نو سمجھو تو ساری زندگی اپنے ماں تے باپ دے قدمہ دا پانی بھی پیوے نا او جڑے تیرے باپ نے سعودی عرب تے پردیس تے زندگی اتلی بلڈنگ تے جا کے 12ویں 14ویں منزل تے دیہاڑی لگائی ہے نا وہ عرب دی گرمی چ باپ نے دیہاڑی اس واسطے لگائی سی کہ پاکستان تے جڑا میرا پتر میٹرک دے پیپر تے پیا دیندا نا وہ اسی والے کمرے چ بیٹھ کے پڑھے تے انہوں کدھر گرمی نہ لگے اور تینوں اسی والے کمرے چ بٹھان واسطے تیرے باپ نے اپنی ساری جوانی گرمی چ گزار دیتی تینوں نہیں پتا کہ تیری ماں نے اپنی زندگی دیاں کنیاں راتاں تیری جگہ بستر تے گلے تے گزاری جانے میری ملت نوجوانوں علامہ یوسف سیالکوٹی فرماتے ہیں ادھی رات ویلے گھر جا کے جے میں دروازے تے ہاتھ ہی رکھنا تے ادھروں ماں دی آواز ہوتی ہے جوسبا آگے نہیں سمجھے بار لوگ اشتہار تے حضرت صاحب حضور قبلہ عالم لکھ دے پر او جڑی گھر چ مان پڑھتے پینڈو تے سادی ہے نا انہوں یوسف کہنا نہیں ہوتا وہ سادی جی مانو تلفظ نہ یوسفہ کہنا بھی نہیں ہوتا پر پیار نہ کہہ دیئے وے جوسبا وے آگے ہیں فرما دے سندی رات ویلے ہو رکھے پیار نہ جوسبا کہہ دیئے کلیجے ٹھنڈ پا دے تینوں چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں کروڑا بھی ہون گے پر او جڑا تینوں پپو تے مٹھو کہہ کے تیری ماں بولا دی نا کہ ماں ٹر گئی نا رات نو سرانے چ سر دے کے رویا کریں گا کوئی میری امی وانگ میں نو بلا کوئی میرے ابو ورگا میں نو پیار کرے پر کوئی یہ نہ ورگا ہوئے تے نہ ورگا بلاوے تو پیار کرے نا پھر انہاں دے بعد حسرتاں ہی رہ جاندیاں نے حسرتاں باقی رہ جاندیاں نے انہاں نو کدھر جھڑک نہ ماری پھر رب نے قرآن چ فرمائے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا تیرا رب قرآن چ فرما دے اوے ماں پہ نال مٹھا بولی کدھر تیری جھڑک نہ تیری ماں دا کلیجہ نہ پھٹ جاوے تیری اکھ کھول کے ویکھ نہ کدھر تیرے باپ نو ہارٹ اٹیک نہ ہو جائے تینوں نہیں پتہ ہے نہ تینوں کڑیاں شفقتاں نال پالیا تینوں نہیں پتہ تیری ماں نے تیرے واسطے کی کیتا ہے میری ملت نوجوانوں حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ جنہوں نے سلطان العارفین کیا جاتا ہے سلطان العارفین عارفان دا سلطان آپ نے کسی نے وڈیری عمر چو پوچھا حضور مرتبہ کتھو لیا جے فرمایا جس دن میری عمر 4 سال 4 مہینے تے 4 دن ہوئی نا تے میری امی میں نو کاری صاحب مسجد کو بچ لے گئی تے کاری صاحب نو کہنے لگی اب میرے با یزید نو قرآن پڑھاؤ اب بچہ قرآن مجید مسجد چو پڑھ کے آوے مدرسے تو پڑھ کے آوے سکول تو آوے کالج تو آوے یونیورسٹی تو آوے ٹیوشن پڑھ کے آوے نا تے ماما دی عادت ہوندی ہے ماما پوچھ دیا جب میرا پتر کی پڑھ کے آئے خواجہ با یزید نے قرآن پڑھ کے آنا تے امی نے روز پوچھنا میرا با یزید کی پڑھ کے آئے سبق سنانا ایک دن آئے تے بڑے پریشان امی نے گودی چ بٹھا کے پوچھا کیوں پریشان ہے اللہ آج ماں دی محبت اس بچے نو نہیں پتہ میں کی کہہ رہا پر ماں دی محبت رو رہا ہے میں ویکھن دیا سارے اندیا اکھاں تر میں ہر اکھے چتھرو میں ویکھ گیا ماں دی شانی کوئی ایسی باپ ایسی شفیق ہستی ہوں گے میں جب تو انہوں مثالہ دیوان تے آیا تے میری زندگی چھ لکھا مثالہ نہیں دیا نوجوانوں خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ بڑے پریشان بچپن چ گھر آئے تھے امی پوچھا کیوں پریشان ہے عرض کی تھی امی جی آج کاری صاحب نے ایک آیت پڑھائی وہ آیت نے پریشان کی تھی اما سینے لا کے فرمایا وہ کیڑی آیت جنہیں تینوں نکھے جنہوں پریشان کر دیتا تو کیا لگے امی جی آج کاری صاحب نے قرآن دی آیت پڑھائی ہے رب قرآن چ کہندے انشکر لی ولی والدیک اللہ نے قرآن چ فرمایا میرا بھی شکر ادا کرتے ماں پیان دا بھی کر تے امی کہنے لگی ہیں تم کیوں پریشان ہے تے عرض کر دینے امی جی میں نکاح جا بچہ میرے کل 2 کم نہیں ہونے یا اپنا کرا لو تو یا رب دا کرا لو پتہ لگیا صرف قرآن پڑھ دے نہیں سن نال عمل بھی کر دے سن تائیوں تے عرض کی تھی امی جی 2 کم نہیں ہونے ایک ہی کر سکنا چھوٹا جب بچہ یا اپنا کرا لو یا رب دا کرا لو ماں سینے لا کے کہنے لگی وے پترہ تو فکر نہ کر جاؤ میں تینوں اپنا حق معاف کیتا تو رب راضی کر
تے نالے ماں نو خیال آیا میں بھی ویکھاں بلا ماما دے بغیر رب ماندا کیویں میں خواجہ با یزید فرماتے نے ماں اجازت دیتی تھے میں جا کے جنگلہ چی عبادت شروع کر دیتی بچپن تو لے کے 30 سال جنگلہ چی عبادت کرتا ہے بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی 30 سال گزرے تے فرماتے نے سردیاں دی شام دا ویلا تے اچانک میں نو خیال آیا بھلا میں دل چ چھاتی مار کے ویکھا میں ولایت دے کیڑے مرتبے تے پہنچ گیا فرماتے نے اندر چھاتی ماری تے دل خالی جڑے رب نو لبن ٹریاں لبا ہی نہیں اندروں آواز آئی 30 سالاں چ رب نہیں منیا چل کدھرے ماں نہ جاندی رہے آجا ماں منا کے ویکھ لے خواجہ با یزید دوڑے گھر والے شام دی نماز دا ویلا تے گھر پہنچے دروازہ کھڑکان لگے اندروں ماں دے رون دی آواز پئی آوے نوجوانوں خواجہ با یزید نے دروازہ نہیں کھڑکایا کان لا کے سنیا ماں سجدے کے پہ روندی ماں رو کے کہنے لگی یا اللہ 30 سال گزرے میرا با یزید بھی چھڑ گیا عرض کر دیئے یا اللہ او دی ماں کھول کوئی نہیں میرے با یزید خیال رکھنا ہی میرے پتر نو کندہ نہ چپ جائے میرے پتر نو ٹھوکر نہ لگ جائے یا اللہ نو تبدیوان لگے یا اللہ میرے با یزید خیال رکھنا ہی خواجہ با یزید دیا چیخاں نکل گئی میں 30 سال ملن نہیں آیا اما سجدے جو دعاواں پہ کر دی رو کے کہنے لگے دروازہ کھڑکا کے بیخنا دروازہ کھڑکا دینے اما دی آواز کون ہے رو کے کہنے لگی اما دروازہ کھول تیرا پردیسی آیا دروازہ کھول تیرا پردیسی آئے ماں دوڑ کے دروازہ کھولیا 30 سال بعد ماں تے پتر ملے ماں سینے لا کے گلہ سنائی جاوے ادھی رات و رات ڈھلی تے اماں کہنے لگی میں تہجد پڑھنی ہے تے تہجد واسطے تھوڑا سونا پہن دے تے پتر میں تھوڑا سونا جاواں اماں لیٹی تے اکھ لگ گئی با یزید فرماتے نے میں ماں دے قدمہ وال بستر بچھا لیا تے میں لیٹن لگا تے ماں دی سوتی ہی آواز آئی وے با یزید پانی تے پلا پانی تے پلا آپ فرماتے نے میں جلدی نہ لٹھیا کہ شکر ہے 30 سال تیریاں من دا رہا جو ماں دی من دی باری آئیے گھڑے چلے کیا تے پانی کوئی نہیں با یزید فرماتے نے میں دوڑیا دور جا کے سردی دی یخ رات تے کسے کنویں تو پانی لے کے ٹریا پانی دا پیالہ لے کے ٹریا سردی دی وجہ تو پانی فرماتے نے میرے ہتھاں تے جم گیا برف جم گئی میرے ہتھاں تے نوجوانوں پانی لے کے گھر آئے ماں دی اکھ لگ گئی ساری رات پیالہ لے کے ماں دے سرانے کھڑے رہے جڑ بلے ماں دی فجر بلے آگ کھلی اماں بے کے کہنے لگی بے با یزید ستا نہیں عرض کی تھی اماں ستا نہیں کدھرے ماں دبی ادب نہیں ہو جاؤں اماں نے پانی نہیں پیتا ہاتھ چکے کہنے لگی یا اللہ 30 سال تینوں راضی کرتا رہا ہے اج ماں راضی کر دیتی ہے میں ماں دعا دینی میرے با یزید نو ولیاں دا امام بنا دے فرماتے نے رب کعبہ دی قسم ہے اجے ماں نے منہ پہ ہاتھ نہیں پھیرے اللہ نے میں نو ولیاں دا امام بنا دیتا قدم پھڑ کے کہنے لگی اماں معافی دے دے کیڑی ولایت جنگلاں چ لبدا رہیا میں نو کی پتہ سی میری ماں دے قدماں تھلے پئی ہوئی ولایت میں جنگلاں چ ڈھونڈدا رہا او ولایت میری ماں دے قدماں تھلے سی پچھو با یزید دے کولوں کہ میں ماں جھولی بھر دیندی 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث کتب کر دیندی ماں دی خدمت پر او باپ کیڑی عظمت والا جدیاں ماں بھی خدمت کرے جنت ماں دے قدمہ تھلے وے پر جنت دا مین گیٹ تیرا ابو ہے